ویورز، اک شخص نے اک مرغا رکھیا ہویا سی، لیکن اوہدا دل کیتا کہ چلو ایہنوں کوہ کے کوئی یخنی یخنی پیئے، ٹھنڈ شنڈ اے۔ اوہ ہن بہانے نال مرغے نوں کہندا اے کہ گل سن، توں کی صبح لوکاں نوں بے آرام کرنا ایں، سرگی ویلے اٹھ کے بانگاں دین لگ پینا، خبردار بانگ دتی میں تینوں کوہ چھڈنا ای۔ اوہ ہن چھری شری تیز کر کے تیار سی کہ چلو کم کریے، وچوں ٹھنڈ شنڈ دور کریے۔ تے اوہ مرغے نے اپنی نیچر دے خلاف بانگ نہ دتی، لیکن کیتا کہ پر اپنے پھڑپھڑائے۔ اوہنوں بڑا غصہ آیا مالک نوں، اوہ تے صرف بہانہ لبھن ڈیا سی نا۔ اوہ کہندے، ایہہ کی کرن ڈیا ایں؟ پر کیوں پھڑپھڑا رہیا ایں؟ جے توں کل پر پھڑپھڑائے، میں تینوں کوہ چھڈنا ای۔ ہن ایہہ بڑی امید سی کہ صبح پر تے ضرور پھڑپھڑائے گا۔ اوہ جدوں اگلی صبح ہوئی تے مرغے نے اپنی نیچر چ فیر تبدیلی کیتی، پر وی نہ پھڑپھڑائے تے انج گردن لمی کیتی۔ اوہ بندہ آہندا کہ کل توں اگر گردن وی لمی کیتی تے میں تینوں کوہ چھڈنا ای۔ نالے سوچے کہ ایہہ تے اپنے آپ نوں چینج کری جا رہیا اے، میں سوپ ہتھوں بیٹھا ہویا، یخنی پین ہتھوں بیٹھا ہویا، کی کراں؟ اخیر اوہنے فیر اگلے دن اڈیکیا، جدوں اوہنے واقعی دھون لمی کر کر کے بہہ گیا۔ کہندا، گل سن، توں کی مفت بری لائی ہوئی اے؟ مرغیاں ساریاں آنڈے دیندیاں نیں، توں کی مفت دیاں روٹیاں توڑن ڈیا ایں؟ اگر توں کل آنڈا نہ دتا تے میں تینوں کوہ چھڈنا ای۔ ہن ایہہ چیز جیہڑی سی، ایہہ تے ہو نہیں سکدی۔ مرغا جناب رون لگ پیا زارو قطار۔ مالک کہندا، کی ہویا؟ موت توں ڈر گیا ایں؟ کہندا، مالک، موت توں نہیں ڈریا، دکھ ایہہ گل دا کہ اگر میں مرنا ای سی تے میں آنڈے تک تے نہ آندا، میں اذان تے مر جاندا تے کڈا چنگا سی۔ ہاں ویورز، جدوں کالن پاول نے فون کیتا مشرف نوں کہ دیو اڈے، اسیں افغانستان تے بمباری کرنی اے، نہیں تے تہانوں پتھر دے زمانے چ پہنچا داں گے۔ تے ارے اسیں کوئی غیرت دا مظاہرہ کردے تے نہ اڈے دیندے، نہ ڈرون مرواندے اوہناں وچارے افغانیاں تے۔ کیوں کہ پتھر دے زمانے چ اسیں ہن وی پہنچے ای ہوئے آں۔ نہ بجلی اے، نہ معیشت اے، نہ کوئی سہولت اے، مہنگائی مہنگائی اے۔ تے اج اوہ گل یاد آ گئی مینوں مشرف دے دور دی کہ اگر جے اسیں ایہی حالات دا سامنا کرنا سی، انج ای اوکھا ہونا سی، تے اسیں اودوں ای ہو جاندے۔ وقتی راحت تے سکون لئی اپنا ابد جیہڑا اے، اوہ خراب نہیں کرنا چاہیدا انسان نوں۔ اللہ حافظ۔